سنو ایمان کیڈی اہم چیز ہے. آج جتنی بھی نیکی کر دے پے ہو, آج صدقہ خیرات کر دے ہو, کسی دی مدد کر دے ہو, آج نمازاں پڑھ دے ہو, نفلاں پڑھ دے ہو, قرآن دی قرأت کر دے ہو, تلاوت کر دے ہو, اعتکاف بندے ہو, یہ تمام نیکیاں ہیں لیکن یہ پائیدار کوئی نہیں. توجہ نہ گل سنے, یہ پائیدار کوئی نہیں. یہ تسی کر لئیاں نے تواڈیاں نہیں. نمازاں ساری عمر جماعت نال پڑھیاں تے کسے دے یتیم دا مال مار گیا. ہن قیامت دے دن اللہ اس یتیم نو کھڑا کرسی سامنے, آکسی لے بھی اپنا حساب مک, آکسی اللہ میاں میں نمازاں نہ سو پڑھدا, اے ساری عمر جماعت دے نال نماز پڑھی ہے, نمازیں دیاں مندے چا نمازاں گئیاں, ساری عمر روزے رکھے, نفلی روزے رکھے, لیکن کسی تے ظلم کر بیٹھا. قیامت دن اللہ مظلوم نو کھڑا کرسی, مظلوم آکسی اللہ میاں میں روزے نہ رکھے, مینوں دے روزے دے چا. روزے گئے, نماز گئی, کوئی حج کتا ہویا ہی ہو گیا اگر کس نے ظلم کتا ہی, عمرہ کتا ہویا ہی ہو گیا, تبلیغ دین کیوں نہ کتی آئی. اگر کسی نال زیادتی کتی ہے تو مضروب جن نال زیادتی ہوئی ہے وہ اندی تبلیغ دین لے لئی سی. لیکن ایمان ایک ایسی چیز ہے کہ جتنا بڑا ظالم ہوئے اگر ایمان ہے تو اللہ ایمان دا سودا نہیں کرن دیندا. توجہ کر دے پے ہو. ما کان اللہ لیودیع ایمانکم, اللہ تعالیٰ انہاں دے ایمان ضائع نہیں کرنے جنہاں نے یرو شلم دے پاسے منہ کیتا ہے نا. صحابہ تہاڈی نمازاں او ساڈے کول موجود ہیں, تسی ایمان دے نال اتباع مصطفیٰ دے وچ نماز پڑھ دے پے. اتھے پتہ لگدا ہے کہ اصل اسلام دی روح مصطفیٰ دی اتباع ہے, کوئی عمارت نہیں. باویں عمارت کوئی ہور آئی, کسی ہور پاسے نماز پڑھدا رہے ہو, کیونکہ اتباع رسول دے وچ نماز پڑھیے, اللہ تعالیٰ تہاڈی نماز ضائع نہیں کرنی. ہن اے تا فرمایا کہ تہاڈی نماز ایمانکم, تہاڈا ایمان ضائع نہیں کردا, تے جڑے مر گئے انہاں دا کی بنسی. دیکھو نا ہن قرآن دی نفاذت ہیں, انہاں دے بارے چ اللہ کی فرمائندا ہے, ان اللہ بالناس لرؤوف رحیم. تے جڑے مر گئے نا انہاں واسطے حکم یہ ہے کہ اللہ تعالی ہمیشہ تو اپنے بندیاں دے اوتے بڑا مہربان ہے, بڑا رحم کرنے والا ہے. نہ انہاں دی نمازاں ضائع کرے سا, نہ تہاڈیاں نمازاں ضائع کرے سا, جب تک مصطفیٰ دے پیچھے ٹردے رہسو. سمجھ آ گیا تحویل کعبہ. اس مسجد نو اگر تسی کدی جاؤ مدینہ تے اس نو مسجد قبلتین آندن, دو قبلیاں دی مسجد, تے اینو مسجد محرابین بھی آندن, دو محراباں دی مسجد, مسجد میں محرابین, مسجد قبلتین. تے ہے ان دا رخ انج کہ حضور این کر کے نماز پڑھ دے پے ہیں. تے جس ویلے حکم آیا تب حضور ٹر کے پلٹ کے دوے پاسے منہ کر لیا, جدے کانڈا ہی ادے منہ کر لیا. اس بارو بعد دے وچ اس محراب نو مٹا دیتا گیا, تے ہن جیڑی کعبہ دے پاسے محراب ہے اونوں قائم رکھیا گیا. ہن کی وجہ ہے اللہ نے ایک جڑا قبلہ مقرر کیتا ہے, اللہ نے انہوں تبدیل کیوں کیتا؟ اگلی آیت جیڑی میں سرنامہ کلام وچ پڑھی ہے,